رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. سب محبت نہ پڑھیے صلی اللہ علیکہ یا وسلم علیکہ یا حبیب اللہ. معراج کے دھولا کی سوئے عرش تیاری ہے. معراج کے دھولا کی سوئے عرش تیاری ہے. باراتی جو نوری ہے تو نوری ہی سواری ہے. باراتی جو نوری ہے تو نوری ہی سواری. پڑھو پڑھو. باراتی جو نوری ہے باراتی جو نوری ہے نوری ہی سوا. میرا نبی بھی نور، براتی بھی نور، سواری بھی آپ دی نور. سارے مل کے آکھو باراتی جو نوری ہے وہ حرم قدس میں بھی بھولے نہ غلاموں کو. وہ حرم قدس میں بھی بھولے نہ غلاموں کو. امت شاہ والا کو دیکھو کتنی پیاری ہے. امت شاہ والا کو دیکھو کتنی پیاری ہے. امت شاہ والا کو او دیکھو کتنی پیاری ہے. معراج کے دھولا کی سوئے عرش تیاری ہے. دیکھو عیب ہمارے ہیں بخشش کی فکر ان کو ہے. کون نبی یہ ہو جیا. دیکھو عیب ہمارے ہیں بخشش کی فکر ان کو. لجپال لجپال او لجپال محمد کی
یہ کیسی غم خاری ہے باراتی جو نوری ہے تو نوری ہی سوا۔ نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد درود و سلام دا ہدیہ امام الانبیاء شب اسراء دلہا والی بطحا احمد مجتبی سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا کو ہاں اللہ کریم ان الفاظاں دے تحت حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے خالق کائنات توفیق عمل عطا فرمائے۔ عزیزان گرامی، جس طرح ماہ مقدس رجب المرجب شریف دا مہینہ ہے تو اس دے اندر امام الانبیاء شب اسراء دلہا والی بطحا احمد مجتبی سیدنا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے معجزہ معراج دا ذکر کیتا جاندا ہے۔ اسے حوالے نال چند الفاظ پڑھے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزہ معراج دا ان الفاظاں دے اندر ذکر فرمایا۔ او معجزہ مقدسہ جس دا نام معراج ہے، سونے نبی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نو خالق کائنات نے لا مکانہ دا دلہا بنا کے رجب المرجب دی 27ویں رات نو لا مکانہ تے بلا کے اپنے سامنے بٹھا کے اپنے یار دے جلوے ویکھے، مدینے دے تاجدار نے خدا نو ویکھیا۔ انج کہہ لو خدا نے مصطفیٰ نو ویکھیا، مصطفیٰ نے خدا نو ویکھیا۔ 90,000 کلام ہوئی، 30 آمہ واسطے، 30 خاصاں واسطے، 30 او جڑی اللہ تے اللہ دے رسول دا راز ہے۔ معراج دی رات حضور نو تحفہ نماز عطا کیتا گیا۔ کریم آقا امام الانبیاء علیہ السلام اس مبارک سفر دے اندر جدو تشریف لے جا رہے نے، میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء علیہ السلام نے اللہ دیاں نشانیاں نو ملاحظہ فرمایا، اور جڑے اج مقدس مقامات نے انہاں نو تقدس امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے قدمین شریفین چمن دے نال ملے آئے۔ اونا جگہ تے مدینے دے تاجدار نے رک کے نماز نفل ادا فرمائے۔ الغرض اے ایسی متبرک رات سی، ایسی بابرکت رات سی جس رات دے وچ امام الانبیاء نو شب اسراء دا دلہا بنایا گیا۔ تو خالق کائنات نے معجزہ معراج بیان کرن لگیاں، پہلا فرمایا سبحان اللذی، پاک او ذات۔ کی فرمایا؟ پاک، بولو بولو، پاک او ذات۔ یا اللہ کیڑی گل تو پاک ہیں؟ فرمایا میں ہر عجز تو، عاجزی تو، انکساری تو پاک ہاں۔ میں عاجز نہیں، میں قادر ہاں، میں اپنے یار نو لجا بھی سکنا وا، لے آ بھی سکنا وا۔ کیوں؟ میری شان ہے سبحان اللذی، پاک او ذات جس نے اپنے یار نو سیر کروائی۔ سبحان اللذی اسرا بعبدہ، اللہ فرماندہ پاک او ذات جس نے سیر کروائی اپنے بندہ خاص نو۔
بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، فرمایا مسجد حرام تو مسجد اقصی دے ول، الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، اللہ فرماتا ہے او مسجد جدے چار چفیرے رب نے برکتاں رکھیاں نے، لِنُرِيَهُ مِنْ آیاتنا، اپنے یار نو سیر اس آستے کرائیے کہ اپنیاں نشانیاں وکھائیاں جان، انہو هو السمیع البصیر، بے شک او ذات سنن والی ہے اور ویکھن والی ہے۔ تو عزیزان گرامی، رب نے اپنے یار ختم نبوت دے تاجدار امام الانبیاء شب اسراء دے دلہا صلی اللہ تعالی علیہ وسلم دے معراج پاک دا ذکر اپنے پاک قرآن دے اندر کیتا، پتہ چلیا آج یا صبح قیامت تک جتنے بھی سرکار دے غلام رب دے پیارے ماہی دا، مدینے دے لاڑے دا، شب اسراء دے دلہا دا ذکر معراج بیان کرنگے نا، او بھی عین قرآن دی نص دے مطابق بیان کرنگے، کیونکہ اللہ نو اپنے یار دے ذکر معراج اینا پیارا لگا، پیار ہی اینا آیا، رب کائنات نے یار دے ذکر معراج نو حدیث تک محدود نہیں رکھیا بلکہ قرآن دی نص بنا چھڑیا، قرآن دے اندر موجود ہے۔ تو عزیزان گرامی، خالق کائنات نے جبریل امین نو حکم دیتا، فرمایا جبریل، عرض کیتی یا رب قدیر حکم ہوئے، فرمایا جبریل ذرا ویکھتے صحیح، میرا محبوب مدینے دا تاجدار نبیان دا سرور اج بستر تے آرام کر رہا ہے، سونے نے عشاء پڑھیے تے بستر تے آرام ام ہانی دے کر، رب نے فرمایا جا جبریل، یا اللہ کی کراں، فرمایا جا جنت چو براق بھی لے جا، پہلا جنت والیاں نو کہہ جا کے تیاری کرو، یا اللہ تیاری، فرمایا ہاں، حوراں نو کہہ سج دھج کے اپنیاں پوشاکاں بدل کے جنت دے محلاں دیاں چھتاں تے کھڑیاں ہو جاؤ، خدا دی خدائی دے بادشاہ دا ناز ویکھ، اے مدینے دیا تاجدارہ تیری عظمت تو قربان جاواں، اللہ اکبر۔ فرمایا خلد بری دیاں حور و غلمان نو کہہ دیو اپنیاں پوشاکاں بدل لین، جنت دے اندر مزید جنت نو عطر دے نال معطر کر دیو، راواں نو سجا دے، وہ جنت دے اندر پردے تبدیل کر دیتے جان، جنت دے محلاں دے پردے تبدیل کر دیتے جان، آسماناں نو صاف ستھرا کر دیتا جاوے، آسماناں دے دروازیاں نو صاف ستھرا رکھیا جاوے، یا اللہ وجہ کی ہے، فرمایا کوئی مہمان بلایا جا رہا ہے، فرشتیاں نو کہو اے جبریل دروگا جہنم نو کہہ دیا جہنم دا سلسلہ جڑا ہے نا عذاب والا انہوں بند کر دیتا جاوے، آج کفن لگا دیو جہنم نو، تالے لگا دیو، یا الہ العالمین وجہ کی، فرمایا آج لا مکانہ دا دلہا آ رہے آوے، آج شب اسراء دا دلہا تشریف لے آ رہے آوے، اس واسطے تیاری کروائی گئی، جبریل امین جنت چ گئے، جا کے فرمایا تیاریاں کرو، تمام تیاریاں، کیوں جدو بادشاہ دورے تے آندے نے نا تے ہر ضلع دی انتظامیہ نو ویل پہ جاندہ ہے، جڑے راواں تو بادشاہ نے گزرنا ہوتا ہے انہاں راواں دی صفائی بھی لازم، انہاں راواں چراہیاں چرستیاں دی اندر کھڑے ہونا بھی لازم، کیوں جڑا مہمان آ رہے ہیں نا او دے وقار واسطے، او دی عزت واسطے، او دے شان واسطے، بلا تشبیہ و بلا مثال عرض کراں، جدو دنیا دا بادشاہ آوے، وزیر آوے، مشیر آوے، پرائم منسٹر آوے، تے انہیں انتظام ہوندے نے، حکومت دی طرفوں اتنے اہتمام انتظام ہوندے نے، تے جڑا خدا دی خدائی دا بادشاہ بن کے جا رہا ہے، میرا نبی خدا دی خدائی دا بادشاہ بن کے جا رہا ہے،
پھر کیسے انتظام نے عزیزان گرامی؟ ادھر جنت نو سجایا جا رہا وے، ادھر جناب والا آسماناں نو سجایا جا رہا وے، پردے جڑے نے انہاں نو تبدیل کر دیتا گیا، عطر دے نال معطر کیتا جا رہا وے، انہاں راواں نو عطر دے نال معطر کیتا جا رہا وے۔ فرشتے پوچھدے نے اے جبریل تو ساڈا رسول ہے، ساڈا سردار ہے، وجہ کی ہے کیوں انہاں نو جناب والا انتظام کیتے جا رہے ہیں؟ وجہ کی ہے یہ کیوں انتظام کیتے جا رہے ہیں؟ کی وجہ ہے؟ جناب جبریل امین نو پوچھ دے نے، یہ جبریل امین نو سارے فرشتے پوچھ دے نے، حور و غلمان پوچھ دے نے، فلک پھر کیوں سجایا جا رہا ہے؟ فلک پھر کیوں سجایا؟ کوئی زبان چپ نہ رہے، نبی پاک دی نعت اللہ اجر دے گا۔ آکھو یہ محبت دے نال سارے مل کے پڑھنا ہے، فلک پھر کیوں سجایا جا رہا ہے؟ فلک پھر کیوں سجایا جا رہا ہے؟ جبریل جواب دیندے نے، کوئی مہمان بلایا جا رہا ہے، کوئی مہمان بلایا۔ سبحان الذی اسرا بعبدہ، کوئی مہمان بلایا۔ ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی، کوئی مہمان بلایا جا رہا ہے، کوئی مہمان۔ اے جبریل حکم کر دینے سارے فرشتیانوں اپنے آپ سمر جاؤ، اپنے آپ نو سوار لو، اپنی آپ پوشاکاں بدل لو، آسماناں نو جناب والا مزین کر دیو، آسماناں نو سجا دیتا جاوے۔ اے جبریل امین دا حکم نہیں بلکہ خالق کائنات انتظام پیا کرواندا ہے۔ جنت دیاں حوراں سج دج کے انج کرو کہ محلہ جنت دے محلہ تے کھڑیاں ہو جاؤ، یا جبریل کی وجہ ہے آکھیا کوئی مہمان بلایا جا رہا ہے، اج کوئی مہمان بلایا۔ میرا نبی لا مکانہ دا دلہا بن کے آ رہے آوے، رب فرماتا ہے میرا یار اج سج دج کے لا مکانہ دا دلہا بن کے میری بارگاہ چے آ رہے آوے۔ جبریل سارے انتظام یا رب العالمین انتظام ہو گئے، فرمایا جاؤ 70,000 فرشتہ نال لے جاؤ۔ جبریل یا رب العالمین حکم ہوئے، فرمایا میکائیل نو بھی نال لے جاؤ، اسرافیل نو بھی نال لے جاؤ، اسرائیل نو بھی نال لے جاؤ۔ انہوں نے کہے اج سارے کم بند کر دیو، اج تسبیح تحلیل کرنا۔ یہ سارے فرشتیاں دی چھٹی کیوں میں؟ اللہ فرماندا ہے جدو آدم نو بناون لگا تسی آکھیا سی تیری اسی حمد بیان کرانگے، تسبیح تحلیل واسطے اسی کافیاں کیوں بناون لگا میں؟ پتہ چل جاوے، پتہ چل جاوے۔ اج تسبیحاں بند کرو، اج تحلیلاں بند کرو، اج میرا ذکر بند کرو۔ کیوں؟ میرے یار دی تزیم وچی سارا کچھ، سب کچھ ہے ہی مدینے دے تاجدار امام الانبیاء دی تعظیم واسطے۔ میرے یار دی تعظیم، او فرشتیو جس تسبیح تحلیل دی تسی گل کیتی سی، اج ویکھو میرے یار دا جشن معراج ہے۔ میں آپ حکم دینا وا تسبیحاں چھڑ دیو، تحلیلاں چھڑ دیو، اے عبادات نو چھڑ دیو، انہاں نو چھڑ کے میرے یار دی غلامی وچ کھڑے ہو جاؤ، میرے یار دے استقبال واسطے۔ ادھر جبریل امین یا رب العالمین کی کرا فرمایا جنت چو سواری۔ جبریل امین نے جڑے لے جنت چو سواری لئی،
رب نے فرمایا جبریل جا، یا اللہ کی کراں؟ فرمایا مدینے دا تاجدار آرام پیا کردا اے، اے میرا محبوب آرام پیا کردا ہے، یا رب العالمین آواز مارا۔ فرمایا نہیں، آواز تے پابندی، آواز نہیں مارنی، یا اللہ تیرا محبوب آرام کر رہا ہے تے آواز نہیں مارنی۔ فرمایا ہاں آواز نہیں مارنی، یا اللہ پھر عزائے رسول پکڑ کے ہلاواں۔ فرمایا اے دے تے بھی پابندی آ، یا اللہ دروازہ کھڑکا لواں۔ فرمایا نا نا، دروازہ کھڑکاؤں تے بھی پابندی آ، یا رب العالمین تیرے یار نو جگاؤنا ہے، تیرے محبوب نو بیدار کرنا ہے تے کیویں کراں؟ خالق کائنات رب العالمین نے فرمایا، خالق کائنات نے فرمایا اے جبریل یاد رکھ لے، میرے یار نو آواز بھی نہیں مارنی، میرے محبوب نو انج کنڈا بھی نہیں کھڑکاؤنا، میرے یار دے عزائے مصطفیٰ نو پکڑ کے ہلو بھی نہیں۔ اللہ پھر یار تیرا جاگے گا کیویں؟ اے ختم نبوت دے تاجدار نو بیدار کیویں کراں؟ فرمایا جبریل چھت تے چڑھ جاؤ۔ اے کون چھت تے پیا جاندا ہے؟ جڑا سارے فرشتیاں دا رسول بن کے آیا ہے، رسول ملائکہ، معلم الملائکہ، سارے فرشتیاں دا سردار بھی ہے تے استاد بھی۔ تے کی کر رہے ہیں؟ معراج دی رات ہے تے چھت تے چڑھے، تمام فرشتے ویکھن پہ جڑا سانو پڑھاؤن والا، ساڈے کولوں ادب کروان والا، سانو پڑھاؤن والا، ساڈے کولوں ادب کروان والا، اج حضرت ام ہانی دے مکان تے چڑھ گیا وے۔ جس ویلے جناب ام ہانی دے مکان تے یا اللہ کراں کی؟ فرمایا ہن سوراخ کر، ہن سوراخ مار۔ یہ سوراخ مارنے تے یا اللہ مستریاں دے کم نے، الہ العالمین ہے تے جبریل امین ہے، جنت وچ رہ کے فرشتیاں نو پڑھاؤن والا، فرشتیاں دا رسول، 1,24,000 کموں پہ انبیاء دا صحابی ہے۔ فرمایا میں بھی جاننا وا جبریل دا بڑا مقام ہے، سارے نبیاں نو ویکھن والا، سارے رسولاں دی زیارت کرن والا، تمام انبیاء دا دور پاؤن والا ہے۔ پر میں اج دی رات لوکاں نو اے دسنا چاہنا وا، بارگاہ مصطفیٰ دا ادب دسنا چاہنا وا، اپنے یار ختم نبوت دے تاجدار دی بارگاہ دا ادب کائنات والیاں نو دسنا چاہنا وا۔ عام بندہ تے ایک پاسے رہیا، سارے فرشتیاں دا سردار جبریل بھی محبوب دی بارگاہ جاوے تے ادب دا تقاضا لے کے جاندا ہے، انج کر کے سوراخ ماریا، نالی آواز ربوبیت آئی۔ فرمایا یاد رکھیں جبریل، خبردار میرے یار دے جسم نور تے مٹی دا ذرہ بھی نہ گرے، اس وجود نور تے ایک مٹی دا ذرہ بھی گرنے نہ پائے۔ اللہ اکبر، ایڈی احتیاط نال سوراخ ماریا تے جبریل امین ہے کڈے کو نے؟ ایک پر کھولن نہ تے مشرق تو لے کے مغرب تک ساری زمین پر تھلے آ جائے، تے 600 پران دا مالک جناب جبریل امین نو اللہ نے بنایا۔ بعض نے 6000 بھی لکھیا ہے، بعض نے اس تو بھی اگے لکھیا ہے، لیکن جدا ایک پر ساری زمین ٹھانپ لوے، او دے 600 پر کڈے وڈے ہونے نہیں۔ پر اج کی یہ یار دے جشن معراج دی رات ہے، اج محبوب دے جشن معراج دی رات ہے، تے خالق کائنات اج دی رات اپنے یار محبوب خدا امام الانبیاء علیہ السلام دے جشن معراج دی رات رب کائنات سارے فرشتیاں نو وکھاؤنا چاہندا ہے، کائنات والے نو وکھاؤنا چاہندا ہے۔ اے محبوب کریم امام الانبیاء علیہ السلام انتظام، محبوب دی بارگاہ جان دا انتظام خالق کائنات نے کروایا۔ مختصر کراں، جدو جبریل امین اترے نے،
اتر کے یا رب العالمین ہون کی کراں، ہن تے میں سامنے آ گیا ہاں، قریب آ گیا ہاں، تیرے یار ختم نبوت دے تاجدار دے قدمین شریفین دے اندر آ کے کھڑا ہو گیا ہاں۔ یا اللہ ہن عزائے مصطفیٰ نو پکڑاں، ہلا دیواں، فرمایا نا نا تیرے ہلاؤن تے پابندی ہے، آؤ جڑا ساڈیاں لکھیا ہو تے لکھیا ہے۔ جناب سردار اہل حدیث بڑے چوٹی دے جناب والا اہل حدیث وہابیاں دا بہت چوٹی دا عالم سردار اہل حدیث مولوی ثناء اللہ امرتسری او دی لکھی بات پیش کرن لگا ہوں۔ ادھر کہن لگے جناب جبریل امین کہندے نے یا اللہ ہن حضور نو آواز دیں، فرمایا آواز دیں تے پابندی، یا اللہ کراں کی، فرمایا تینوں کفور دا اس واسطے بنایا ہے، اج دی رات واسطے تینوں کفور دا بنایا سی، اپنے یار دے قدم نور دے بنائے نے، اے اج دی رات واسطے، اج دی رات واسطے انج کر قبل قدمئی میرے یار دے قدمانوں چملا۔ سرکار آرام کر رہے نے، بولو میرا نبی آرام فرما رہا ہے، میرا نبی بولو نا سارے، میرا نبی۔ سرکار چار پئی تھی آرام کر رہے سن؟ نہیں، جڑا تھلے زمین تے سوندا ہے نا اسی کی آنے ہیں بستر محمدی، زمین تے سون والے نو کہنے ہیں بستر محمدی، لگا کے ستا ہے تے رسولاں دا سردار آرام کر رہے نے۔ اگر زمین تے میرے نبی امام الانبیاء آرام فرما رہے سن تے جبریل امین نو مصطفیٰ جان رحمت دے قدم چمن واسطے کنا چکنا پیا ہوئے گا، کنا چکنا پیا ہوئے گا۔ ہن جبریل امین نے امام الانبیاء کریم آقا علیہ السلام دے قدمین شریفین نو بوسا دیتا ہے، چمے آئے، پتا چلیا اللہ دے محبوبان دے قدم چمنا شرک نہیں، اللہ دے پیاریاں دے قدم چمنا، اللہ دے محبوبان دے اللہ والیاں دے قدم چمنا، انہ دے قدماں نو چمن واسطے چکنا حرام نہیں، بدت نہیں، شرک نہیں۔ جے اگر بدت تے حرام نجائز ہے تو پھر جبریل امین تے فتوہ لاؤ، جبریل امین بھی معراج دی رات رب دے حکم نہ لے کر دے پہنے قبل قدمئی، اللہ فرماتا ہے میرے یار دے قدم چم، تے جبریل چھک کے چم دے پہنے، جدو چمیا امام الانبیاء دے قدمانو تے جبریل کی ملیا، فرمایا چپ کر جو نہ جنت نہ جنت کی کلیوں میں دے ایکھا، نہ جنت نہ جنت کی، پڑھ لو سارے مل کے، نہ جنت نہ جنت کی کلیوں میں دے ایکھا، مزاج و محمد کی تلیوں میں دے ایکھا، مزاج و محمد کی۔ جبریل آندے نے جنت ویکھی ہے، جنت دے اندر بڑیاں بڑیاں نعمتاں ویکھیاں نے، پر انج دا سرور نہیں آیا جویں دا مزہ امام الانبیاء دیاں مبارک تلیاں نو چم کے آیا ہے۔ فرمایا جنت دیاں کلیاں چ بھی وہ مزہ نہیں جڑا مصطفیٰ دیاں مبارک تلیاں وچے چمیا تے سرکار دے دماغ نبوت نو ٹھنڈک کافور ٹھنڈک پہنچی، امام الانبیاء بیدار ہوئے، فرمایا کون؟ اچھا وے امام الانبیاء دا ناز، امام الانبیاء بھی اج رات ناز وچ نے، مدینے دے ماہی دی بارگاہ جبریل دہیا قلبی دی صورت وچ آن تے میرا نبی پہچان جاوے، دہیا قلبی دی صورت وچ جبریل امین آن تے آقا پہچان جان، فرمان تو جبریل ہیں، تے آج تے جبریل اپنی صورت وچ آئے نہیں، فرمایا کون؟ پتہ چلیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ذات آج ناز دے اندر نے، فرمایا کون ہے؟ آکھیا سونے جبریل ہاں، اے نہیں آکھیا میں جبریل، آکھیا سونا جبریل ہاں، فرمایا کیویں؟ عرض کی تھی سونے ہاں اللہ دا سلام لے کے آیا تے رب فرماندا ہی
ان اللہ اشتاقا الا لقائک یا رسول اللہ۔ سونے اللہ فرماندا ہے، رب فرماندا ہے میں اج اپنے یار نو ویکھن دا مشتاق ہو گیا ہوں، اج اپنے محبوب نو ویکھن دا اشتیاق ہے میرے اندر۔ جبریل میں اپنے یار نو ویکھنا چاہنا،